کا موسم میں زیادہ تفصیلی گفتگو نہیں ہوئے گی، اس واسطے میں خطبہ بھی چھوٹا پڑے۔ آج بدھ کا دن ہے، برکت والا بزرگاں دیا گلاں نے کہ بدھ تے کم سد، یہ بزرگ دستے نے مثالاں انہاں دیا درست نے، لیکن نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک واقعہ میں صرف تمہیں سنانا تے میرا سراوے۔ واقعہ کہ نبی کائنات چلتا رہے دوبارہ دا کوئی نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جن نے میری اطاعت کر لی اس نے اللہ دی اطاعت کر لی۔ اور گل حضرت سلمان فارسی صاحب کو رضی اللہ تعالی جس ویلے تسی دین دی طرف آؤ گے تو انہوں مسائل بھی آن گے، مشکلات بھی آن گے، جو میں اور عید الاضحیٰ کی رولا پہ گیا، محرم صفر ربیع ہر مہینے دے اندر اسلامی کاماں دے اندر رولا ضرور پیندا ہے، گل تا میں ہر واری کہندا، لیکن ہن گل سننا جن نے بھی ایمان لے اندر ان دے اختلافات بھی بڑے مشکلات آئیاں، وَلَا نَبْلُوَنَّكُم بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ، اللہ کہنا میں آزمانا ہر حال دے اندر۔ تے حضرت سلمان فارسی نے کلمہ پڑھ لیا نبی کائنات دا، حضرت محمد بولو بھی صلی اللہ اور 5-7 منٹ ہے کہ بولو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھیا، تعلق جوڑیا۔ کہ حضرت سلمان فارسی فرما دے میں 4 دفعہ بک گیا، میری قیمت لگ گئی، لوگوں نے میرے خرید لیا، خرید دیا، آنکھ لگے ایک دے کرسی میں کلمہ پڑھ لیا، انہیں میں نے پڑھ دیتا، دوسرے نے بھیجتا، آنکھ نبی کا کلمہ نہیں پڑھنا، چل بھی چل لگے چلتا جا۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں میں 4تھی مرتبہ ویکیا تے میں روز ظالم مالک ملیا اینا ماریا اینا۔ حضرت سلمان فارسی فرماتے ہیں میرا دل کیتا میں اپنے نبی کائنات کول آ جا، اپنے مرشد کا دیدار کرنا، گل سننی ہے نا۔ حضرت سلمان فارسی کا واقعہ سن لے، اللہ کے نبی مسجد نبوی کے اندر تشریف فرمانے نا، صحابہ موجود نہ، پیارے پیغمبر ہنس رہے نا، اپنے مرید کا دینار خوش مزاج نا، گلنا ہنس کے کر دے بے، نبی کے ناتے مرید بھی مرشد دینار ہنس دے کھیڑ دے بے نا، جدو نبی کے نات نے پچھے پیانا ماریا، پورے مجمع دے اندر پیانا ماریا، ایک مجمع دیا کر دے اندر 250 سال والا، 250 سال دی عمر والا، ایک سفید دڑی والا، سفید بالا والا، زائب العمر، ایک بابا جان رو رہے نا، پیارے پیغمبر نے تیان مارے نا، اس بابے وقت تیان مارے اپنے آواز کے، اے بابا جان روندے چون پہ جنا، اے خوشی دا مقام نے نا، اے بابا جان اٹھ کے کھڑے ہوتے فرمایا فیتا کامی و امی یا رسول اللہ، اللہ کے نبی میں صدقے تیواری جمع، غلط وجہ اللہ کے نبی میں صدقے تیواری جمع، تو آجا نبی وی اللہ، ایتو زہادہ دن وی اللہ، فرمائن لکل قومی ایتن و حالا ایدنا، ہر قوم دے واسے قید دا دنیا جو ساڑے واسے خوشی دا دن پیارے پیغمبر فرمانے نے فرمایا سلمان روندہ کیوں بیائینا، سلمان دی اکا بھی اندر واسو آگئے، فرمایا سونے جدوں دا میں تو آڈے نا تعلق جوڑے آئینا، کلمہ پڑھے میں تو آڈا مرید ہویا، تو آڈے اک دے بیت کی تھی میری مشکلات بڑھ گیا، کم سننا مشکلات بڑھ گیا، تو ہون کسی نے کہہ لو نا وہ کندے جو پیر پڑھن دا فیدہ کیوں ہے کہ اسے مشکلات ہی رہنا ہے، ان میں اتنے سلمان فارسی حضرت سلمان فارسی فرماتے سونے میں نال لگدا گیا اینا، مصیبت میں تیرا پالے اینا، اللہ کے نبی فرماتے سلمان چاہتا کی اینا، حضرت سلمان ہو کے آدھے فرمایا مرشد جو میں عرض کرنا چاہنا اس بندے تو میری جان چھٹ جائے نا، میں نمار دا بڑھائے نا، میں بڑھا ہو گیا، سفید دائے سفید والے 250 سال دی عمر، حضرت سلمان فارسی نے پائی نبی کائنات نے فرمایا مریدہ اپنے مالک نو جا کے کہہ دے بیچنا چاہتا ہے، جاؤ کہہ دے کہ بیچنا چاہتا ہے، جس سلمان فارسی نے خوشی دا اظہار کیتا فرمایا سونے مینوں بڑھے جانو خریدے گا کیڑا
بڑھیا نو تو گھر دے اندر رہنا مشکل ہے نا اولاد نہیں رحم دیندے حضرت سلمان فرماندے سونیا مینوں بڈھے نو خریدے گا کون فرمایا تینوں خریدن والا محمد نا کہتے صلی اللہ علیہ وسلم نال سبحان اللہ تا لفظ بول لینا اے پیر تے مرید دیاں گلاں تے تینوں دسن لگایا سلمان فارسی توڑا گیا ہے نا اپنے مالک نو بول رہے ہوں میرے مالک اج تو بعد مینوں مارنا نہیں لینا وہ کیوں بھی کہ تینوں کیوں نہیں مارنا تو میرا لاڈلا پھوپھی دا پتر ہے تینوں نہ مارا ظالم یہودی ہے جملہ بولدا ہے کہ حضرت سلمان فارسی فرماندے نے مینوں خریدن والا کوئی ہے اگر بیچنا چاہے نا اگے بھی میں چوتھی جگہ تے وکدا آیا نا اگر تو مینوں بیچنا چاہے تے یہودی کی آمد ہے آندا بڈھے بندے تینوں لین والا کیڑا ہے نا کیڑا بندہ تیار ہو گیا بڈھے نو حضرت سلمان فارسی دی اکھاں دے اندر آنسو آ گئے فرمایا میرے مالک جی اگر مینوں کوئی نہیں خریدے گا میرا مرشد خرید لے گا وہ گل میں دسنا چاہیں دے اوپر مرشد کم آیا میرا مرشد مینوں خریدے گا نا حضرت سلمان فارسی نے جملہ بولیا تے یہودی نے خیال کیتا ان دے کول دو تین ہور یہودی ہے نا وہ مشورہ کی دیندے آمدے نے اتنی قیمت مانگ رہے اتنی قیمت نبی تو مانگ رہے کہ نبی دے نہ سکے یہودی کو پتا تین کر دے اندر یہ چولہا نبی دا نہیں جلتا اتنی قیمت کے میں دے گا یہودیاں دا سلمان ہے میں تینوں بیچنا چاہنا ہے لیکن قیمت بڑے اتنی قیمت لینے آندا پاس ہونا چاہیے ہے پایا سونا چاہیے 2 کلو چاندی چاہیے تے 100 کھجوراں دے اے بوٹے لگے درخت چاہیے نا درختاں دے نال پھل بھی چاہیے کھجوراں لگیاں لیکن سلمان فارسی نے دھیان ماریا جب سونا بھی منگ کے میرا نبی اکٹھا کر دے گا چاندی بھی اکٹھی کر دے گا لیکن یہودی نے ایسی مشکل شرط ہم نے 100 جڑیاں کھجوراں بگڑیاں پھر جوان ہونیاں 13 سال تو بعد اگر کوئی بندہ کھجور لاندا ہے زمینداروں کو پتہ تقریباً 12-13 سال تو بعد پھل لگتا ہے کہ حضرت سلمان فرماندے میں پریشان ہو گیا لیکن یہود نے آکھیا میری شرط ہے نا او میرے ویرو خیال کرنا گلاں مکدیاں جا رہیاں حضرت سلمان فارسی بڈھا جا بندہ چادر اوڑی آئی سے ہولی ہولی آیا پیارے پیغمبر والے گانداری اکاں دے اندر فرمایا میرے سلمان روندا کیوں ہوا ہے اللہ دے نبی شرطاں بڑیاں وڈیاں رکھیاں فرمایا کی رکھیا اک لگا پایا سونے دا 202 کلو چاندی 100 درخت کھجوراں دے منگدا پیا باغ منگدا نبی پاک فرماندے اچھا یہ چیزاں منگدا تے کیڑیاں زیادہ نے دیکھو حضور فرماندے نے مرشد آگے روتے پھر بندہ پار دیندا ہے میرے رب نے طاقت عطا فرمائے حضور فرماندے نے وہ کیڑا زیادہ منگیا بس اتنا ہی منگیا تیری قیمت حضرت سلمان فارسی فرماندے سونیا ٹھیک ہے جس ویلے ٹائم لے حضرت سلمان فارسی یہودی مالک نے 6 دن دا ٹائم دیتا لایا بھی اور 6 دن دی کھجورا بیج گئے تے جوان کیویں ہوندے پھل کیویں لگے حضرت سلمان فارسی فرماندے سونیا کم مشکل ہے نا اور میں کوئی مشکل نہیں دھیان مارے اپنے مرشد وال اے مرشد دے معجزات ویکھ لا جس ویلے سلمان فارسی فرماندے سونیا 6 دن ملے نا اج بدھ دن عید ہوئی بدھ دن حضرت سلمان فارسی فرماندے سونیا اج بدھ دا دن ہے نا 6 دن باقی ہے ان 6 دنوں دے اندر اگر مینوں رہا کرا لو گے نا میں رہا ہو جاؤں گا نہیں تے میں ماریا جاواں گا بڈھا جسم ہے نا میں مار کا کے میں اس واسطے رونا میں بڑا پے دے اندر مار کھاندے فوت نہ ہو جا مار کھاندے فوت نہ ہو جا ہڈیاں دکھدیاں نبی کائنات دی اکھاں دے اندر آنسو ہے او فرمایا سلمان فارسی ٹھہر جا اجے بڑے دن نے 6 دن بڑے 6 دن نے نا 2 دن گزر کے سلمان آ گیا فرمایا سونے کوئی انتظام ہویا کہ نہیں ہویا کہ نبی کائنات فرماندے اج کنے دن ہو گئے فرمایا 2 دن گزر گئے نا 4 دن باقی رہ گئے اتنا جملہ بولیا تے حضرت فرماندے نے ٹھہر جا اتنا جملہ بولے ایک بندہ آیا نبی
نبی کائنات دا مرید آ گیا ہے نا دوسرا مرید آ گیا کہ آندا سونیا میں مرغیاں رکھیاں ہوئیاں نے نا مرغی نے انڈا دیتا ہے میں اپنے مرشد واسطے ہدیہ لے کے آ گیا ہے نا پیارے پیغمبر فرماندے ہو مرید آ یہ انڈا میرے حوالے کر دینا میرے واسطے لے کے آیا ہے نا اج نبی مرشد کا معجزہ دیکھنا چاہنا ہے نا سلمان فارسی کرے نے روئے جا رہے محبوبہ اللہ دے نبی نے آنڈا کھپے ہاتھ دے اندر پڑیا اے جو لب تیرا انگلی تنال تھک مدار کلائی لب نکالیا آنڈے تلا کے میرے ول غور ویکو میرے ایسا آنڈے تے ہاتھ انگلی لائی گلا گیا دائنا حضرت سلمان فارسی چادر ایک کونے دے اندر انڈا بن دیتا ہے نا فرمایا جا چلا جاوا انہوں لپیٹ ہوا اپنے مال کے اونٹنوں کہہ دے میرے مرشد کا مال آیا ہے نا تیری شرطاں پوریاں لگیاں حضرت سلمان فارسی فرماتے ہیں میں موجود تہران آیا تھا انڈا ہے نا جس ویلے مالک حضور فرماتے ہیں سلمان رستے دے اندر نہ کھولے رستے دے اندر ایک پہ چادر نہ کھولے سلمان فارسی فرماتے ہیں میں مالک نو دیتا مالک کی ہے کہ سلمان آدھے مینو کوئی پتہ نہیں میرے مرشد کا مال ہے نا کھول کے دیکھلا جس ویلے یہودی مالک نے کھولے آئے نا اے جس ویلے وزن کیتا ایک انڈے دا تے پایا سونا ہے نا انڈا سونا بن گیا کہتے سبحان اللہ اے تیرا نبی اے پیغمبر دا پیغمبر اے انڈے کو اللہ نے سونا بنایا سلمان فارسی فرماتے میں کھول آیا لگیے گنات نے فرمایا سلمان ہے میں خود پہاڑ بھی اللہ نے میرے واسطے سونے دا بنا دیتا ہے نا یہ تا پایا سونا منا دے حساب دے نال سعودیہ دے اندر سونا ختم نہیں ہوئے گا اتنا جملہ بولیا فرمایا پھر تو در گزر گئے نبی کرام فرماتے سلمان اور دس نبی کا نے فرمایا میں بولا میرے کو نبی تاجی کوئی نہیں میں تا تواڈے کولوں پوچھن آیا ہے نا 2 کلو چاندی دا انتظام ہویا کہ نہیں نبی کائنات نے دائیں بائیں ویکھیا رب ول دھیان ماریا مولویاں دا دھیان رب ول کٹے درویشاں دا اللہ والے دا دھیان رب ول دیتا ہے جس ویلے نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے رب ول دھیان ماریا فرمایا ربا سونیا سلمان دا جڑا ٹائم ہے نا رہائیاں دا قریب کر دینا انتظامات تو کرن والے اپنے نبی نو طاقت دے دے حضرت سلمان فارسی فرماتے میرے قریب ہو جا چادر نو بچا دینا اے نبی تے مرشد کا معجزہ حضرت فرماتے سلمان تو بک لے گا ریت تے جڑے اس چادر دے اندر ڈال دے تو بک ریت تے ڈال لینا نبی کائنات نے لپیٹ دیتی ہے نا چادر کٹ بن کے فرمایا سلمان لے جا رستے دے اندر نہ فرمایا سنیا فرمایا میں جانا میرا رب جانے یہودی جانے اسی انتظام کرنے فکر نہیں کرنا تیری رہائیاں قریب ہے نا تیرے مرشد کی دعا مانے نا حضرت سلمان فارسی فرماتے کل لمبی ہو گئی میں لے کے چلا گیا ہے نا جس ویلے یہودی مالک نو دیتا چوک دے کیے جس ویلے سلمان فرماتے کھول کے دیکھنا بھی جن نے مینو خریدنے انہیں مال پیک کر کے دیتا ہے نا یہودی نے کھولیا وطن کیتا ہے نا اللہ نے ریت نو 2 کلو چاندی بنا دیتی ہے نا کہہ دے سنا اللہ نے 2 کلو چاندی بنا دیتی اور سلمان فارسی فرماتے سونا پائی آ گیا 2 کلو چاندی بھی آ گئے یہودی بڑا ہوشیار آندا کم تو اوکھا ہونے کہ 100 کھجوراں پہلے بیجے پھر اوپر پھل لگے پھر پھنس گیا سلمان توڑ ہی جا سکتا حضرت سلمان دوڑے آئے فرمایا محبوبہ 2 دن باقی رہ گئے نے تے آخری چیز رہ گئی گل مک گئی کھجوراں رہ گئی ہونے دا انتظام کیویں ہو گیا 13 سال بعد ایک کھجور لگ دی 13 سال دا وقت ہے فرمایا ٹائم 2 دن نا نبی کرام نے فرمایا علی نو بلاؤ آ گیا جی شیر خدا مولا علی آ گیا حضرت علی نو نبی کائنات فرماتے ہیں یا علی جا 100 گٹھلیاں لے کے آ کھجوراں دیاں کسے ڈیرے تے چلا جا کٹھیاں اور بڑا مسیطہ دے اندر کئیاں نے رکھیا تو فوت ہو جائے کوئی کھجوراں دی بوری مل جاتی اس ویلے 100
مل جائیں چلو ساڈے تو ملی دوجی مسیح تو ضرور گٹھلیاں کا تھیلا مل جائے گا کہنا مطلب حضرت علی گئے لیکن پھر 100 گٹھلیاں کٹے تو بچیاں تو گایا کھجورا زیادہ سی میں اپنے مال گٹھلیاں سمیت ہی کھلا دیتیاں گٹھلیاں کوئی نہیں حضرت علی واپس آئے نبی کہنا فرمان دیا علی لب کے لے جا لب کے لے کے آتے نو کچے لب دیے لیا ابدی لب دیے لیا کانی لب دیے لیا پکی لب دیے لیا حضرت علی فرمان دے سونے میں تلاش لب 100 کرنے نا یہودی دی شرط 100 کھجورا دا جا ایک درخت باغ تیار چاہیے 2 دن باقی ہے نا نبی کائنات نے علی نو بھیجیا تے علی نے کہ تو ادھی کھجور لے کہ تو کچے کہ تو پکی آ کے کتے کوئی پانی آ گئے نبی کائنات کو 100 گٹھلیاں کٹھیاں بھی دیا نبی کائنات نے فرمایا علی گٹھلیاں مینوں دے دینا آؤ سلمان فارسی تو پانی کا مشکلہ تیار کر لے آؤ سلمان کہندے نے حضور میں کئی دن سورا کڈاں گا نبی کائنات نے فرمایا علی اے جو کرنا تو میرے پیچھے پیچھے تیرے پیچھے سلمان ہے نا چلنا جو سلمان نو بھی آزاد کرانا ہے نا تیرے مرشد دیاں دعاواں نے نا اللہ نے رنگ لائیاں نے نا حضرت نبی کریم نے حضرت علی نو لیا سلمان فارسی نو لے آئے نا سلمان تو پانی ڈالتا جائیں محمد بیجدا جائے گا علی مٹی ڈالتا جائے گا سلمان فارسی دی پہلے ڈیوٹی لائے کینٹھی لیلا ٹوئے کٹ جس ویلے ٹوئے کٹ بنجر زمین ہے ٹوئے کٹ لگا یہودی نے بیٹھے تے ہس گیا آکل لگا بڈیا تیرا دماغ بھی بڈا پاگل ہو گیا بنجر زمین تے ٹوئے کرتا کہنے واسطے آکل لگا 100 کھجوراں لانیاں نے درخت تیری شرط پوری کرنی ہے میرے مالک محمد میرے مرشد دا حکم ہے نا میں اتنے ہی کٹاں گا یہودی آتا ادھر چلا گیا سر سبز و شراب زمین قیمتی ہے ادھر آکل لگا نہیں میرے مرشد دا حکم ہے نا حضرت سلمان نے کہتی دنار سوا کر دے گئے نبی کہنا تو گٹھلیاں بھی دے گئے علی مٹی ڈالدا گیا پیچھو سلمان پانی پوندا گیا رات لا کے آئے نماز فجر کل مک گئے سونیا 3 شکا تو یہودی دیاں کل آ گئے تیسری شرم دسل لگایا رات بیت گیا تے فجر ویلے سلمان فارسی نماز پڑھنے واسطے آئے نا نماز فجر ادا کے تے پیارے پیغمبر نے سلام پھیریا سجے کھبے تے سارے بندے سلام دوار چلے گئے لیکن سلمان نیوی پا کے روئی جا رہا نیوی پا کے روئی جا رہا تے مرشد نے حکم دے دا فرمایا سلمان روتا کیوں ہے فرمایا اللہ دے نبی آج آخری دینے نا جی پاپا رات بیج کے آئے ہیں نا یہ درخت کدو بنے گا حل کدو لگے گا واہ نبی تیرے معجزے کمالات بڑے نا تو کمالات اندر بھی اللہ ہے نا تیرے معجزات بھی اللہ نبی کا نام فرمان دے سلمان صبر کر جا دیکھ کیا درخت جڑے اپارات لائے نے کی بن گیا ہے نا یہ تیار ہوئے گے کہ نہیں ہوئے سلمان فارسی فرمان دا مرشد دے حکم نے اوپر میں توڑا توڑا گیا ہے نا میں جس ویلے جتھے رات گٹھلیاں بیلیاں نے 100 درخت تیار ہو گیا ہے نا ہوا دے نال ہل دے پینا کہتے سبحان اللہ تیرے نبی کا ہاتھ لگیا ہے نا انہاں کھجوراں گٹھلیاں نبی دے لب دے اندر بھی برکت ہے نا حضرت سلمان فارسی فرماتے 100 درخت کھجوراں دے نال پڑیا ہویا ہوا چل رہی ہے نا ایسا حلونا کھا رہے درخت میں تڑا تڑایا فرمایا مرچے جی 100 کھجوراں دے درخت تیار ہو گئے نا حضرت علی نو بلایا نبی کائنات نے فرمایا علی جا کے یہودی مالک نو ڈال دینا تیریاں 3 شرطاں پوریاں ہو گئیاں گن لے یہودی کڑا ہو گئے کترا تو 100 تک گنتی گنی نا عقل لگے حضرت علی مولا علی فرماتے نے آندے یہودیاں اے سلمان نو سے خرید لے آئے نا اے پایا سونا تینوں مل گیا کہ نہیں یہودی کی آندہ مل گیا تو کلو سو چاندی مل گئی ہے کہ نہیں مل گئی ہے 100 درخت کھجوراں دا باغ لگیا ہے درخت تینوں مل گئے کہ نہیں گلا یہودیاں دا دل لے آئے نا حضرت علی فرماتے مال تیرا ہے سلمان ساڈا ہے نا سلمان
گئیاں گل سننے والی تے ایک منٹ دی گل نہ مک گئے نبی کائنات دا صحابی نبی طویل حضرت علی جس ویلے یہودی لوکا یہودیا ساریا چیزاں مل گئیاں نے نا ہن سلمان نو میں لے کے جانا ہے نا اے یہودی کہندا ذرا ٹھہر جا اندروں ترات لے کے آ گیا پہلا صفا چلیا دوسرا تھلیا تیسرا تے چوتھا پنجواں صفا ترات آیا تے پڑھ کے کیا گیا علی او سلمان جڑے آخری نبی دیاں نشانیاں نا اے اللہ نے ترات دے اندر لکھیاں نا اے ساری نشانیاں پوریاں ہو گیاں ہن میں کی کرنا ہے تے اشہد اللہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ نالے یہودی نے کلمہ پڑھ لیا نالے سلمان نو رہا کرتا اللہ کو دعا کریے اور بیمار آواز سے دعا کریے ذرا مضمون لمبا ہو گیا معذرت کا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہ سونے گناہگار بننے آئے بیٹھے مولا تیرے گھر دے اندر اللہ نہ دیا جدی حاضر قبول منظور فرما لے اللہ جڑے پچھلے سال تے حاضر دار اللہ اس ویلے غیرات نے مولا تیرے کول پہنچ گیا نا اللہ سی انہاں واسطے بھی دعا کرنے آ اللہ انہاں نوں جنت الفردوس دے اندر اللہ مقام عطا فرما اللہ سونے تیرے بندے بڑے پریشان ہیں نا کاروبار تو بڑے پریشان ہیں اللہ انہاں دے کاروبار دے اندر وسیع برکت عطا فرما اللہ سی مصیبتاں دے اندر پھسے ہوئے ہیں مولا ساڈیاں مصیبتاں دور فرما اللہ تیری راہ دے اندر قربان کرنے جانور اللہ ساڈے جانور قبول منظور فرما لے اللہ سی تو پاک جانور لینے اللہ لیکن جڑے پیسے نے اللہ اے عیب والے ضرور ہے نا لیکن اللہ ایسے عیب دے اوپر پردہ ڈال لینا پردہ ڈال کے اللہ تو اپنی رحمت نال اے جانوروں قبول منظور فرما لے اللہ بے اولاد عطا فرما اللہ تیرے بیٹے